کون اے؟ دس بابا، میں تیری دیاں کہ ایہدی؟ بول بابا۔ چھڈ رانی نوں، نہیں تے ٹکرے کر۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دا بڑا ہی زبردست اک واقعہ تہاڈے نال شیئر کر رہے ہاں، اور اس واقعے توں پتہ چلدا ہے کہ سلطان راہی کس قسم دا شخص سی، اور اس نے، راہی صاحب نے جیہڑا دلدانہ رحمان دے نال سلوک کیتا ہے، اوہ سن کے میں حیران وی رہ گیا تے پریشان وی رہ گیا کہ سلطان راہی صاحب کیسے انسان سن۔ دردانہ رحمان نے اک انٹرویو دسیا ہے کہ جدوں میں انڈسٹری دے اندر آئی ہاں، میں انڈسٹری جوائن کیتی ہے تے اک دن میں اپنی ماں دے نال سٹوڈیو چ آئی ہاں۔ دیکھو، جدوں انسان کوئی وی کسے نال سلوک کردا ہے، کوئی وی کسے نال گل بات کردا ہے تے اوہنوں اوہدی عظمت دا پتہ چلدا ہے اور پتہ ہی چلدا کہ اوہدا کردار کیسا وے۔ اور ساری انڈسٹری جاندی ہے کہ سلطان راہی دا کردار کیسا سی، اوہدا اپنے جونیئر نال سلوک کیسا سی، اوہدا اپنے سینئر دے نال سلوک کیسا سی، اور اوہ کیسا شخص سی۔ جدوں ایہہ میں واقعہ سنیا تے میں وی حیران رہ گیا، مینوں یقین نہیں سی کہ سلطان راہی صاحب ایسا کر سکدے نیں، لیکن سلطان راہی صاحب نے ایسا کیتا اور مینوں بہت حیرت ہوئی اور میں فیر سوچ ہی پے گیا کہ دنیا تے ایسے وی لوک ہوندے نیں۔ قصہ اس طرح ہے کہ دردانہ رحمان صاحبہ کہندیاں نیں کہ اک دفعہ شوٹنگ ہو رہی سی، ریکارڈنگ ہو رہی سی اور میں اپنے ماں دے نال سٹوڈیو داخل ہوئی۔ جدوں مینوں سلطان راہی صاحب نے ویکھیا تے ویکھ کے اوہ اپنی سیٹ چھوڑ کے کھڑے ہو گئے۔ دردانہ رحمان صاحبہ کہندی نیں کہ میں بڑی پریشان ہوئی ہاں اور میں پچھے مڑ کے ویکھیا کہ شاید میرے پچھے کوئی بہت وڈا ایکٹر آیا ہے، جنہوں ویکھ کے راہی صاحب نے اپنی سیٹ چھوڑ دتی ہے۔ انہاں نے دردانہ رحمان نوں ویکھیا اور سیٹ چھوڑ دتی۔ دردانہ رحمان بہت حیرت نال راہی صاحب کی طرف دیکھ رہی سی کہ یار، ایہہ کیسا فنکار ہے، ایہہ کیسا انسان ہے۔ لوک انڈسٹری جاندے نیں، 4 دن انڈسٹری گزاردے نیں، اس توں بعد انہاں دی چال ڈال بدل جاندی ہے۔ لیکن ایہہ کیسا عظیم شخص ہے کہ جیہڑا اک جونیئر واسطے اپنی سیٹ چھوڑ رہیا ہے، اوہنوں اپنی عزت دے رہیا ہے۔ دردانہ رحمان صاحبہ کہندی کہ میں بہت ہی حیران ہوئی ہاں۔ اور اک دوسرا واقعہ لکھدے نیں کہ فلم شوٹنگ ہو رہی سی ویزا دبئی دا، اس دی ریکارڈنگ واسطے اسی کدھرے جا رہے ساں، جہاز ہی سوار ساں۔ راہی صاحب ہائی کلاس ہی بیٹھے سن، میں اکانومی کلاس وچ بیٹھی سی۔ جوں ہی میں انٹر ہوئی ہاں، راہی صاحب نوں ویکھیا تے راہی صاحب نے اپنی سیٹ چھوڑ دتی اور پروڈیوسر نوں ایہہ کہیا کہ انہاں نوں میری سیٹ اتے بٹھایا جائے، میں انہاں دی سیٹ اتے بیٹھاں گا۔ دردانہ رحمان صاحبہ بہت ہی حیران ہوئی اور اس واقعے نوں سن کے میں وی بہت حیران ہویا کہ واقعی سلطان راہی صاحب اک عظیم شخص سن۔ انسان نوں ویسے ہی مرتبہ نہیں ملدا، اللہ تعالیٰ اوہنوں بلندیاں تے لے کے نہیں جاندا۔ انسان دے اندر کوئی عظمت ہوندی ہے، انسان دے اندر کوئی انسانیت ہوندی ہے۔ اور راہی صاحب نہ صرف اک گریٹ ایکٹر سن، بلکہ اوہ بہت ہی اچھے اور بہت ہی نائس انسان سن۔ اور ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔